وتمتعه فيها طويلا یا کاشف الکربی ام وجہ الحسین علیہ السلام اکشف کروی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیل کا حیث متجاہت رکابی وضیف کا حیث کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ واشہد ان علیٰ ولی اللہ وصی رسول اللہ وخلیفتہ بلا فصل اللہم صلی علی محمد اجل فرجہم وساحل مخرجہم پڑھو صلوات آل نبی تے بآواز بلند ماشاءاللہ صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم تمام مریض عزاداران دی صحت مرحوم مومنین دی مغفرت شہداء دے بلندی درجات حاضرین بانیان منتظمین معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے اچھی سوال ماشاءاللہ اللہم صلی علی محمد وآل محمد حضرت ولی اللہ صلی اللہ علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دی سلامتی خوشنودی اور روح پاک تاجیل دی خاطر بھی ہر شیعہ اپنے تے واجب سمجھو نال والا آزادار گواہ بنا کے صلوات بآواز بلند صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم نہایت واجب القدر عزت معاب سادات غیر سادات ملک دا علاقے دا بہت بڑا اجتماع زندگی باقی انشاءاللہ توڑیاں ساڑیاں ہر وقت دیا ملاقاتاں روز مولا دے ذکر دی وسیلے نال چاچا دی توڑیاں زیارتاں اتنی شدت دی گرمی حبس بابا جی عزاداران دا صرف مجلس آ کے بیٹھ جانا بڑی بات ہے صبح تو عبادت کر رہے ہو شام تک تو عبادت کرنی ہے زندگی باقی انشاءاللہ 9 سفر بیک دائم پورے دن دی مجلس پاک میں حقیر دی بحثیت میزبان حضرت 22 اکتوبر بھائی مرزا ندیم صاحب کل بھابڑا بحثیت میزبان اور بھی جو حکم تھوڑیاں زیارتاں تھوڑی تعمیر پاک نبی دے ٹر جان دے 25 سال بعد رسول دے ممبر تے علی امیر المومنین جلوہ فگن ہوئے یا علی علیہ السلام پھر امام اول نے مسجد کوفہ نو کرسی عدل قرار دیتا یعنی جڑی مسجد اعظم ہے یا روئے زمین دی سب تو پہلی مسجد ہے وہ جو ہے میرے پاس ہے مسجد کوفہ تو پہلے مسجد اثار نہیں کیوں کیونکہ مسجد کوفہ ہے حضرت آدم علیہ السلام دا مصلی اور آدم تو پہلے زمین تے آیا کوئی نہیں جتھے حضرت آدم بھائیان نماز پڑھی وہ قدیم ترین مسجد ہے وہی مسجد کوفہ علی امیر المومنین دی کرسی عدل اسے مسجد کوفہ علی دے وارث آ کے کرسی لاؤنی یعنی امام اول نے بھی مسجد کوفہ بیٹھ کے عدل کی تھا امام قائم علیہ السلام بھی مسجد کوفہ ہی عدل کرنگے دیکھو انہاں دی عدل دی جا مسجد ہے اللہ دا گھر ہے اور شیعہ ساری زندگی اللہ دی حمد کرے اس نعمت دا شکریہ ادا نہیں کر سکتا 12 امام دیتے پہلا کعبے دے اندر آیا آخری کعبہ دی چھت تے آنا ہے
تھوڑا بھلا ہو جائے جی، میں راضی، اتنی عبادت اتنے مشکل ماحول اللہ سیدزادے دا تمام قبول فرماوے۔ بھائی عمران شاہ جی دی نسلہ سلامت ہوگن، بزرگاں دے درجات بلند ہوگن، جنگل کریم دا سونا محل، اتنا حسین بادشاہ دے نام دی تاثیر ویکھو۔ بھائی جان جتھے آن دا تصور کوئی نہیں کردا، اتھے ہزاراں دا اجتماع فقط بوجہ نام حسین۔ اور یہ میرے بادشاہ دا معجزہ حسین جنگل نو جنت بناون دا فن جان دے۔ سب جیو سب بولو چاہے دریا۔ صرف بھائی جان توجہ چاہیے آئی، توجہ ہو گئی، فضائل پڑھنے وقت ہی اتنا ہے۔ کوفہ دی مسجد وچ ممبر لا کے علی امیر المومنین اپنے پتراں نوں طلب فرمایا، کریمین حسنین شریفین، جی مالک میرے لال ویسے میں عالمین دا امام ہاں، ہن ظاہراً کوفہ چ میں تخت نشیناں، میری ہے شاہی، جاؤ میرے لال ٹر جاؤ مدینے، تے مدینے ہو میریاں دھیاں کوفے لے آؤ۔ جوار جی کوئی دیر نہیں لگی بھائی جان، گلفام بھائی منٹ نہیں لگا، آخر تائیں مکان پوری ہو گئی۔ بیٹا شور دا نام مجلس نہیں، یہ جڑی تسا خلوص نال ہائے کیتی، اس دا نام ہے مجلس۔ علی پہ فرمیندے نے میریاں دھیاں کوفے لے آؤ۔ تواڈے مزاج دے لفظ حوالے کراں، لفظ سمجھ کے عبادت کر لو گے، وسدا ویلا سن کے رونا رسول دی سنت ہے۔ امیر فرمایا میں علی چاہنا جو میری شاہی چ میریاں دھیاں ایک دفعہ کوفہ ویکھن۔ پوریو پہ سید میں بسم اللہ کراں، بھلا ہوئے تواڈا جمانہ سونی عبادت شروع کر لیں۔ رونا نصیب دا، عبادت سیدزادہ مقدر دی، میرا کم ہے میں سر چکا کر کے رسول دی نماز ان پڑھا جی میں نمازی نماز شب پڑھ دیں۔ جی بابا بسم اللہ، قطار بھراواں دی خاندی ٹر پئی، کوفہ تو مدینہ دا سفر، دن دا ویلائی، آؤ جی رستہ بناؤ حسین دے مدا خان واسطے، آؤ میں بسم اللہ کروں۔ بادشاہ دے مدا خان چھوٹے ویر جناب علی عمران جعفری صاحب میرے کربلا اور مسجد کوفہ دی زیارت دے سنگتی، مولا عزت وقت نصیب کرن۔ دن دا وقت آئی، دھلی ہوئی پیشی آئی، دا وسط علی دے سونے پتر مدینے دے شہر آ پہنچے، سواریاں تو لے کے آرام نہیں کیتا، بابے دا پیغام ملکہ عصمت بہن تک پہنچاون واسطے امام حسن دی قیادت علی دے پتران دی قطار عالیہ دی حویلی چاہیے۔ وینا علیہ تے سلام کیتا، سوکھا مضمون پڑھن لگا، اے جڑے 2-3 دن 24-25-26 اے بھائی جان درداں دے قرآن دے دکھ سنن دے دن، مشکل ترین موضوعات پڑے ویندے انہاں دناں چ، نرم دل آزاداراں دے سامنے وسطے ویلے دیاں 4 گلاں کرن، جتنا تساں رو بیٹھے ہو مجلس پوری ہو گئی۔ عالیہ میرا سلام دا جواب دے کے بی بی چادر وچ ہاتھ چائے، شالا میرے ویراں دیاں ایک قطاراں انہیں سلامت راسن، شالا اس ہاشمی کا ایک کشانو کسے دی نظر نہ لگ سی۔ حسن ویر میرا بابا تخت بہ گئے، جی بہ گئے۔ حسن میں سوچ رہی ہوں کہ ایڈا سونا لگدا ہو سی نبی دے ممبر تے میرا بابا، کاش میں بھی ویکھاں جو رسول دے تخت نبی دی پگ پا کے وارث رسول کے ایڈا سونا لگ دے۔ امیر کولا سر تے ہاتھ رکھ کے آدھے عالیہ بابے دا حکم ہے، وہ تہاڈی خواہش پوری ہو گئی، تساں میرے نال کوفہ بننے۔ کوفہ کتنا سفر ہے؟ 900 میل، 600 میل،
450 میل، 3 روایت، کتنا سفر ہے؟ سینکڑے میل۔ کیویں ویسا؟ فرمایا اجا دن کھڑے، اے دن لاسی شام ہو سی، میں لیا سا محمل، میں تو ان بہے سا محمل سر جکا کر کے آدن حسن محمل کنو سدین دن بڑا بھلا ہوئے ہاتھ مالک دی نالین نالمس۔ اتنی دیر لگ دی ہے بھائی، اتنی دیر لگ دی ہے مجلس دی تکمیل تے عزت عالیہ دی سن کے رو میں بسم اللہ کرا۔ امیر برام محمل کنو سدین دن؟ فرمایا اٹھ پلاؤن کچاوا پردہ وہ بندہ محمل۔ دن لہ گیا، شام ہو گئی، علی عمران جی 8 یا 9 سال دا سن حضرت عباس دا، بہن پہلا سفر ہی کرنا آئی نہ تا 9 سال دا علی پارے دار بن کے نال آیا۔ جدہ امام حکم دیتا ہے نا آج رات قافلہ روانہ ہونے تے اساں منجنے کوفے، محمد حنفیہ دا ہاتھ پکڑ کے عباس وکھرا لے گئے، بابے دا حکم امام نالن، انجے بابا کائنات دا امام عرب تے ساڑی شاہی ہے، انج پردے دا انتظام کریے جی میں پردے علی ہے علی دی تھی۔ عباس ویر کی میں کرنے؟ فرمایا تساں کافلے تو ٹرنے 3 میل لگے، حنفیہ ویر میں ٹرساں 3 میل پچھے، اگر کوئی اگے راہ تے پیاندہ ہوئے تو انہوں حکم ناکھنا ہے راہ چھڑ دے علی دی تھی دی سواری پہ آدھی ہے۔ میں ٹرساں کافلے تو 3 میل پچھے، اگر کوئی پیچھے قافلہ پیاندہ ہویا تو انہاں دا راہ روک کے اکساں پیچھے ہٹ جاؤ، کوئی او اٹھ نہ ویکھے جدے تے اکبر دی ماں سوار ہے۔ شاءاللہ توڑا بھلا ہوئے، اماں حسین دی توڑے تے راضی ہوں میں بسم اللہ کرا، میں کروڑ دفعہ بسم اللہ کرا بھائی، بیٹھے کھڑے توجہ کرنا۔ پردے دا بندوبست ہو گیا، سینج محمل بٹھا کے 11 بھراواں بسم اللہ پڑھ کے آ لیا۔ ایک پہلا سفر علی دی تھی دا، پھر دوجا پڑھساں بسم اللہ پڑھ کے قرآن دیاں آیتاں پڑھ کے چادر دی چھاں بنا کے ستاریاں دی روشنی مدم کرا کے پرندیاں دی پرواز بند کرا کے ملائک دیاں آنکھیں بند کروا کے پردے آلے محمل ویراں بہن نو بہایا۔ اب جی میں بابے دا حکم آئی آلیہ دی سواری دے ایک پاسے دوجا امام، ایک پاسے تریجا امام، حسنین سجے کھبے، اگے پارے دار محمد حنفیہ، پچھے حضرت عباس، آدھے چلی دیاں دیاں دے محمل۔ انہیں چند قدم کون ہائے کر سکتا ہے ایڈی گرمی، چند قدم اٹھ ٹر دے، کدی حسن پردے دے قریب آ کے آدھے آلیہ تھک تنے پہ وقت کچھ قدم اٹھ چندہ ہے، حسین نیڑے آ کے آدھے پیاس لگی ہے تو پانی لے آواں، یا حسین یا حسین یا حسین، مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی۔ شبیر دی پاک امہ راضی انہیں سونی سونی عبادت ہے بھائی، خلوص نال آخر تک بھائی جان زوار جی تو لے کے کھڑے بندے تک اندر باہر تک نال ان کنیزاں قافلے دی ترتیب ہے، جتھے جتھے سیدن ہائے تو پتہ لگ سی، ناظم ممبر تو لے کے جتھے جتھے مجلس پاک سید زادے تشریف فرمائن ہائے دسی سید کتھے بھائی جان۔ ایک قافلہ رات نو سفر کر دے، عشاء دی نماز تو نماز شب تک، جدہ دن چڑھ دے کناتا لا کے آرام کر دیں، تے جدہ اٹھتے بہاون دا ویلا آندے نا، عباس بہن دی سواری تے آلیہ نو سوار کرا کے اپنی ابا نال جتھو خیمے پٹین دے نو تھولی دیاں دیاں دے پیران دے نشان بٹا چھڑیں دے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، مرحبا آدم اللہ جورکم۔ شبیر دی زخمی امہ سہائے دا اجر مکمل ہو گئی میری مجلس، کوئی اثر نہیں زوار جی، کوئی اثر نہیں، نہ گرمی دا نہ کسرت مجالس دا نہ کسی رکاوٹ دا، ازادار تے اثر کوئی نہیں ہوندہ۔ مرشد عبادت ہو گئی، دعا کرنا میں مکان ایک سطر رکھنی کوین کرنے، عزت علی ویر نو ممبر دے بنے سفر کر دے کئی دن تے کئی راتاں دی مسافت دے بعد کوفہ دے باہروں صدر دروازہ جتھے آج حضرت میسم تمار دی قبرے، اتھے آئی کوفہ دا مرکزی دروازہ اے ہائی بازار، اس دروازے تے آ پہنچن تے استقبال کرن واسطے آئے علی۔ ختم ہو گئی تمہید، وسدہ ویلہ سن کے سونا رننے ہو
شام دی رلی سین تو اجر دے وے. علی بادشاہ استقبال کیتا, کرسی لائی ہوئی علی کلے تشریف فرما. دھیاں دے محمد ڈٹھے, پتراں دیاں قطاراں ڈٹھیاں تے علی بڑا رونے. پھر آنسو صاف کر کے آلیہ دے محمل کو لا کے بیٹی نو سلام کیتا. پھر فرمایا حسنین ہن تساں محمل تو دور ہٹ جاؤ تے مہار میں دے دیو. امیر المومنین مہاری بن گئے. اٹھتے بادشاہ دیاں پاک دیاں سوار. آلیہ روایت کریں دن 2-4 قدم میرے محمل چاہے اسن یمن محسوس ہوئی سسکیاں دی آواز. بی بی آدن جے میں غور کیتا تو میرا بابا روندے. میں آکھیا بابا روو نہیں, توڑے مدینہ تو کوفہ لمبا سفر آئی, میں تھکی کوئی نہیں. بابا میں تو انوستہ ویکھن آئی ہاں, بابا میں تو اڈی شائی ویکھن آئی ہاں, بابا میں جی میں آدھی رہی ہاں میرے ویرہ انجی سفر کیتا ہے. میں جتھے تھکن لگی ہاں میرے ویرہ سائی کڑائیے, میں جتھے پیاس لگی براواں پانی پیوایا. میں تھکی نہیں, میں تو انوستہ ویکھن آئی ہاں. 3 دفعہ مخدومہ فرمایا میں وستہ ویکھن آئی ہاں. آدھی آگے سسکیاں ہن اچا رو کیا دن میں تیرے اس سفر نو نہیں رنا. بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی. آئے کرن والا کسے دکھ شالا کدی آئے نہ کرے. میں بسم اللہ کرا, میں تو اڈے اس سفر نو نہیں رنا. چانا تکمیل ہوئے, ایک آئے دی آواز ہر پاسے آوے, پتہ لگے ملک دے شریف جنازے تے آئے. بابا کیوں رنے ہو؟ فرمایا رومن دی وجہ دور ہے. فی الحال میں حجتاں میں اماماں, ستاریاں دی روشنی کوئی نہیں, ڈھلی ہوئی رات ہے, مکمل پردہ ہے, کسے زیرو دی جرت نہیں باہر آوے. میرا حکم ہے کوئی باہر آ نہیں سکتا. آلیہ آج حکمن پیادہ ذرا محمل دا پردہ اٹھاؤ. پاک مخدومہ محمل دا پردہ اٹھایا. فرمایا دوسرا پیادہ ذرا چہرے تو نقاب ہٹاؤ. مخدومہ پردہ ہٹایا. علی فرمائیں دن میں روندہ اس واسطے بیان جتھے مہار نپ کے میں توڑا اٹھ لے کے کھڑا. اے ہے کوفہ دا صدر دروازہ, بارو کوئی کافلہ ہوئے تا کوفے اس دروازے جو داخل ہوں دے. مرحبا مرحبا آزم اللہ ہو جو رکم. تے ہون جتنی دیر میں نہ آکھاں ان نقاب چہرے تے نہیں پاؤنا. سخت پردے دن انتظام مکمل اندھارے. مہار نپ کے علی ٹر بے. بی بی آدن کچھ فاصلہ محمل طے کیتا تے پھر رو کے آدن دروازے تو لے کے اتھو تک جتنا سفر کیتا ہے اے دا نا ہے بازار. تے آلیہ بیٹا اے ہے بازار دا چوک. ہون تا رات ہے نا تے زیرو باہر کوئی نہیں. اتھے مل دن کوفہ دے 4 بازار تے دن دے وقت اس جا تے بڑا رش ہوندہ ہے. ہون میں عادل امام دی حکومت ہے, میں پردے دارہ کا بکھرا راہ بڑھوایا ہوئے تے جے عادل دی حکومت نہ ہوئے اتھو پردہ دار دا گزرن بڑا آکھ ہے. پھر آدن کچھ قدم اٹھ رہے آتے اگے تو ڈھیر رو کے آدن او سامنے آلی عمارت جو لگتا ہے دربار. بی بی آدن پہلیاں 3 گلان دروازہ بازار تے چوک چپ کر کے سنیا. تے جدا آیا نا دربار دنا محمل اچ بیٹھ کے رو کے آدن بابا اے دروازے بازار چوک دربار اے تا پتران نہیں دسین دے. بابا میں تو اڈی دیاں تے دیو جڑی ماں دی قبر تے یاد رات نو میں دیاں. میں کوئی بازاراں درباراں وچ آمنا ہے میرے عباس دے بھرا نال. شاباش شاباش آفرین آفرین بھائی آفرین بھائی مرحبا بھائی حجرکم اللہ. میں بسم اللہ کرا, میں بسم اللہ فضل دی میں ستر آکھاں. میرے غازی جائے بھرائن پورے راہ پرندے دی جرت نہیں ہوئی میرے محمل تو پر مار کے گزر منجے. میرے حنفیہ حسنین تے عباس جائے بھرائن میں کوئی اتھو گزرنے. بزرگان دا لفظ دو راما بزرگ سن کے ہائے کرن. علی فرمایا ایک دن دے 2 پچھامے ہوں دن شریفت وقت آویں دن دسیا تائیں متا کدی اتھو گزر نہ بولے. 4 منٹ دی سطر ہو رکھا جی. اچھا سوال کیتا جواب پڑھ دے ماں. پھر مہار نب کے علی لے آئے نے دربار دا دروازہ ہے. پھر دروازہ کھول کے علی پہ فرمیندے نے اتھے لگ دے تخت. ہائے کر سکو تو علی پہ فرمیندے نے اس دیوار نالوں دی اندر باریاں دیا کرسیاں تے ایک مقام الویک کے نبیاں دا مشکل کشا روندے روندے دربار دے فرش تے بہ گئے تے دین پیا دین اس جانو غور نالویک اتھے آکھلوں دے نروار والے قیدی.
شاباش آفرین مرحبا اجرکم اللہ۔ وہ میں صدقے ہو جاواں پھر دسیا اتھے قیدی زندان اچ قید ہوندن، دربار زندان وکھا کے علی گھر لے آئے، بھائی جان زیارت کیتی، اسی وینے امتی دروازے تک تسا سید گئے کرو، علی دے گھر دے اندر امتی نہیں جا سکدے، نور محل اچ قدم رکھن دی ساڈی اوقات نہیں۔ تو ان کدی 2 دن ملن تے بادشاہ دے گھر دے سامنے بوو، اللہ لے جاوی کربلا جلدی، سکھ آنکھ نو مالک کربلا دی زواری کراویں، کدی غور نال ویکھنا بھاویں پورا دن نہیں بیٹھا رہو، پرندے پرواز کردے ہوئے آسن، آج بھی جدا علی دا گھر نیڑے آسی پرندے رخ تبدیل کر ویسن، او پردے والا گھر جدے سین تے چھتے اسے دیاں بہا کے پرندیاں دی پرواز بند کرائی، درخواستاں دیتیاں عورتاں آزادار کیتا ہے، سوال 2 منٹ گل آکھی جاواں، اسا تواڈیاں دیاں تو قرآن پڑھنا ہے، اسا شہزادیاں دی زیارت کرنی ہے۔ علی اجازت بھی دیتی تے فرمایا 2-2 4-4 آمنا میری دھیاں نو بھیڑ پسند نہیں، صدقے ہو جاواں دے 2-2 4-4 عورتوں نو آمن دی اجازت دیتی۔ زندگی دے آخری ماہ رمضان وچ آخری 70 تے پھر دوجا سفر علی دی دھی دا پڑھا، 13 رمضان میں خطبہ دے کے ممبر کوفہ تے علی آکھے میرا حکم ہی میرے گھر تواڈیاں عورتاں اکٹھیاں نہ ہوئیں، آج علی آپ پیادہ جاؤ پردے داراں نو آکھو ساریاں میری حویلی ہے جاویں تے اکٹھیاں میں، علی حکم دیتا کوفہ دے مرد گھرانو دوڑے، علی گھر دے دروازے کھلو گئے، ہاں بھائی ماتمی آکھا 70 کرو گے قبول، بڑا رو بیٹھے ہو اتنی گرمی، سائی کڑا کے مسائب پیا پڑھنا بابا جی، جو ہر بندہ اپنے حصے دی عبادت بھی کرے تھکو بھی نہیں، جنازہ آمنے آخر تے تسا رونے شام تک، گھر دے دروازے چلی کھڑن، اکھیں جانجویں، کوفے دیاں عورتاں گزر دیاں، علی سر تے ہاتھ رکھ دے، آمن علیاں عورتاں چون کچھ عورتاں علی دروازے دے باہر روکے، بد دہلیز تے بے کے رو رو کے پیا دے ناراض نہ ہونا، میں علی منت پہ کردا تسی میرے گھر دے اندر نہ ہو، زمین تے بے کے دن بادشاہ کوئی خطا ہو گئی تا سا معافی منگ دیاں، کوئی غلطی ہو گئی تو سان معاف کر دے ہو، اسا تواڈی دھی دی زیارت تو کیوں محروم ہے، مالک دسو تے صحیح، علی فرمایا نہیں تواڈی غلطی کوئی نہیں، دراصل میں حجت خدا جاندا، تواڈے شکم وچ پیدا ہون والے بچے پتر ہیں تے میری دھی پردہ دار ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، ہن میری نماز مکمل ہو گئی، میں بسم اللہ کرا، میں کروڑ دفعہ بسم اللہ کرا، میری عالیہ پردے دار ہے، بھائی جان جنہ دے شکم وچ پیدا ہونے والے بچے پتران نن سید باہر روک کے دروازہ بابا جی بند کر کے علی فرمائے فضا بہن ذرا گھر دے چراغ روشن کر، فضا گھر وچ روشنی کیتی، دھی دے سر تے ہاتھ رکھ کے آدن میں دیوار والے پاسے منہ کر کے اکھیں بند پیا کرنا تے میرا حکم ہے ذرا ایک دفعہ سر تو چادر لہاؤ، عالیہ سر تو چادر لہائی، علی فرمایا ایک دفعہ والاں دا پردہ بناؤ، مخدومہ والاں دا پردہ بنایا، علی آدن کوفہ دیاں عورتاں سار چاہ کے اس حال وچ ایک دفعہ میری دین و غور نال ویکھو، مت اگلی دفعہ ہوئے ایو حال ہوئے تو سا گیا سیاڑ نہ سگیاں تے پتھر، یا حسین یا حسین، الحمدللہ الحمدللہ، پتر جی نے نسلہ سلامت نے نسلہ سلامت، میں بسم اللہ کرا، میں جدر ویکھ رہا آئے دی آوازے، جدر سنتا بھائی جان خداؤں کو کن، جدر ویدہ اکھیں چہنجو ہیں، اے ہے سید دا خلوص، حکمہ شہزادے دا حاضری ہو گئی، کافی اتنی مجلس، جتنا حصے چ وقت ہے جتنا پیرا ست شاہ دسے، باو جی 8-9 منٹ رہن دن اتنا ہی اور پڑھنے، عالیہ دن ساری زندگی سوچ دی رہی بابے گلہ کیوں کیتیاں، دروازہ بازار چوک دربار پیشی والی جا زندان کھلے ہوئے وال، بی بی آدھے نقدہ اس دیاڑے کھلے آجی دیاڑے بھرا مرا کے، میں صدقے ہو جاواں پتر کو ہا کے نیزیاں تے ویران دے سار بھرجائیاں تے بہنا قید کرا کے، بی بی آدن کربلا اچ بے کفن جنازے ریت تے چھوڑ گے، 65 میل دا سفر بے پلانے اٹھ دی کنڈ تے طے کر کے، کربلا تو کوفہ 65 میل ہے، پرانے 65 میل بابا جی، 144 کلومیٹر شت فرات تے آج بھی رائے، نجف رامن والے طالب علم شب جمعہ زیارت تے ونجن تے شت فرات تو ویندن، 144 کلومیٹر ضلع حافظ آباد دا مجمع بھائی جان، 144 کلومیٹر اے راہ نہیں، علی دی نسل دا قبرستان ہے،
بے پلانے اٹھ تے آن چاڑ اٹھ بزرگ جان دیں بچیاں نو سمجھائی جاواں آن چاڑ اٹھ علی عمران دی ہوندا اٹھ دی صفت ہے زوار جی اٹھ دی خاص عمر ہے وہ پوری ہووے تو کہیں نو سواری کرت دیندا ہے حوصلہ میرا بچہ این سر تے ہاتھ رکھ کے حال ہوئے کر کے آلیہ دے برکے نو رومن اللہ شاءاللہ اپنے کسے دکھ کھچ کدا در ہوئے آلیہ دی عزت سن کے رومن اللہ شاءاللہ کدا دکھی نہ ہوئے ہاں جی نتیجے تے آ گیا مائک ٹھیک آئی کھلا کیوں بند کیتا ہی کھلا رکھ مائک میں کوین دے نیڑے آواں عزت والے بھرانو ممبر دے ماں ہو گئی میرے حصے دی مجلس 144 کلومیٹر اچ آن چاڑ اٹھ دی عمر پوری نہ ہوئے ایسی حرکت کردہ ہے جو سوار زمین تے گر جائے اس علاقے والے آن چاڑ اٹھن تے علی دیاں دیاں بہا کے گھوڑیاں نال بھجائے نے جیڑا میلہ دہاڑیاں دا سفر آئی بابا جی سیدزادہ معافی دے بناؤ گھنٹے اچ طے کر کے 12 محرم دی شامل اجا بھرادہ بے کفن جنازہ ریتے آئی تے بہن کوفہ دے بارو پہنچ گئی پوری ایک رات کوفہ دے بار مسجد مکانہ دی تھی انرال کے مسجد حنانہ نوے پڑھنے والی رونے والی اس مسجد 2 دفعہ نوے پڑھن ایک دفعہ 21 رمضان نو جدا علی پتر دا جنازہ لے کے گزرن دوجی دفعہ نوے پڑھے 12 تے 13 محرم دی رات دیواراں دے باہران کٹھے ہویاں دے نیزیاں تے سار اور اے مسجد علی امیر المومنین اپنی شائیچ مسجد حنانہ ہتھا نال بڑھائی آئی ہائے کر سکو تو در اصل علی اپنی دیاں دا ایک رات دا پردہ ودے بڑھائے دیا نا تھکے نہ ہو تو اندر آ بیٹھیاں مستوراں دیواراں نالن ماواں بہناں کٹھے ہویاں دیاں بارو کھڑن سار ماں ڈٹھا پتر دا سار بہن بھرادہ دھی پیودا پردے دار رنیاں مسجد نہ رنی رات ڈلی تے ایک علی دی پیاری نو اٹھی خاک تو اٹھ کے 6 مہینے دے پتر دے نیزے دے تلے آگے تے ہولے ہولے آکے اصغر ایڈے چھوٹے بال ماواں بغیر ستے کدے نہیں اصغر آج تریجی رات لے آتے میں انداز ماں دی جھولی بغیر جنگل چ نیندر کی میں پتہ نہیں ٹھیک چل دے میں بھائی تاں کیوں چھڑے نہ ہاتھ جوڑ میرا پتر نہ ہاتھ جوڑ میرا پتر میں صدقے ہو جاواں میری 1000 زندگی قربان ہو جاوے اصغر دی ماں دے وین سن کے مسجد دیاں اٹھا رنیاں رات مسجد اچ گزری دن ابھریا معاوضے نال سجاد بابے دا جنازہ دفنایا اے بکری مجلس توڑے سامنے کئی دفعہ پڑھی ہے اجا سجاد دفن کر کے مکان جلن واسطے باندے پیان یا اٹھ کے آدن رو نہیں میں آندہ پیا دفناون والے ہستیاں پوچھے کدے نال گلاں پہ کر دیو خون رومن والا فرمیندن کوفہ دا صدر دروازہ ہے کوچ دا نکارا واقعہ ہے شمر قافلے نو ٹرن دا حکم دے کے میں ویکھے جے ہائے کرنی میں بول کے نہیں پڑھ سکنا قافلے نو ٹرن دا حکم دے کے میری بہن تو پوچھے کتھے آئی بھرا او رو رو کہ میں صد کھلی یا حسین یا حسین آئے داجر حسین دی ماں کولے میرے کول فقط دعا ہے موقع ہی میرے حصے دی نماز بھائی جان ٹور پیا کافلہ دروازے تے ایک سفیر بادشاہ دے انتظار چاہیے بادشاہ ہر ملک تے سفیر بھیج دیں نا جی پھر آج بھی دنیا تے رسم ہے بھائی جان جدہ بادشاہ دوجے ملک دے دورے تے جاوے پہلے اپنا سفیر استقبال آ کر دے حسین سفیر بھیجی آئی نا مسلم آئی سفیر نو کتنا ادب سن سکتے ہیں 9 ذی الحج نو پتہ لگ گئے جو میرے بادشاہ کوفے آمڑا ہے 9 ذی الحج دی شامل سفیر کوفہ دے دروازے تے آ گیا تے بادشاہ نو کربلا 34 دہاڑے دیر ہو گئی 34 دہاڑے بادشاہ کوفے نہ آیا سفیر دروازے تے انتظار کریں دریا ماتم کرنا لے جدہ بادشاہ تے سفیر آمنے سامنے آئے پہلے بادشاہ آکھیا تیرے پتران دا ارمان سفیر دے سارے چوین آیا پتران دی خیرے آلیہ دے برکے دا ارمان اللہ مان اللہ جلیا بقیت اللہ جلیا منتقم ہاں بھائی جنہوں نے 5 منٹ پورے دی مجلس یاد ہے اگلے 4 منٹ میں کڑی جوڑا آئے کریں دیو ہون آلیہ دن سمجھ اس ویلے آئی کہ برجائیاں تے بہنا قید کرا کے میں آئیاں کوفہ دے صدر دروازے تے جتھے اکلا بابا استقبال واسطے آیا یوتھے 1.25 لاکھ بدماشا ناچ ناچ کے ودے آدھے 20 سال بعد شہزادی آ گئی پتھر مارو شاباش آفرین مرحبا اجرکم اللہ آدن کئی گھنٹے لگ گئے
سید حوصلہ حق کنجے بن دے سید آندا پڑھ لیوں نے سائی تا ہکو وین کرا پھر فرمایا 9 گھنٹے لگ گئے او چوک عبور کریں دے جتھے بابے آکھے آئی بڑا رش ہوندہ ہے بی بی فرمایا چوک مکات اگوں او گلی آئی جیسے جو میں شہزادی بن کے رہی آئی وہ ماتمے ہو جتھے شہزادی رہی آئی نہ چھتاں تے ویکھیا جھولیاں بھر کے او عورتاں کھلیاں جیڑیاں درخواستاں دے کے آلیا تو قرآن پڑھا نہ دیا ہائے کرن والے ہو سامنے دربار دے آثار نظر آئے تے بی بی زمین تے بہ گئے فرمایا وہ تخت نہیں جس تے میرا بابا بہ کے شاہی کریں دا ہائے سجاد دسا اسے تخت کے میں قیدن بن کے نروار وانج دے سا مرحبا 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 جنکم اللہ ہون مکان بڑھائی آج میں حق آئی 26 محرم خون رومنہ لے دے جنازے تے رومن دا آلیہ فرمیندے نکو محلہ آگے آج دیاں سوڑیاں گلیاں تر تانگ موڑ اتنی بارش لتھی پتھران دی قیدی ایک نلو ایک نکھڑے نہ لگے ایک بے غیرت اور اچھا تو ایک وزنی پتھر ماریا جیڑا سجاتی پیشانی اج لگا خون رومنہ لکوفہ دی گلی اج جان پہ 8ویں نمبر تو اسوار دی اماں یمن دی شہزادی علی دی نو پتر دا سار جھولی اچ پاکے تے زخم چوم چوم کے آدھی ہے آنکھ کھول قرآن او مسائب دا سن ما اجڑی دی گالے انہا پتھران دی او برسات دے وچی گئے نکھڑ ماں تم بالے سجاد معصومہ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذین ظلموا